آقا علیہ السلام نے مکے والے دے سامنے اپنی 40 سالہ زندگی رکھی. فرمایا لوگو میرا بچپن تواڈے اندر ہے، اللہ اکبر کبیرہ، میرا لڑکپن تواڈے اندر ہے، میری جوانی تواڈے اندر ہے، میرا ادھیڑ پن تواڈے اندر ہے. حل وجدتمونی صادقاً او کاذباً. فرمایا لوگو ذرا سونا تسی میں نو کیسا پایا ہے. اللہ اکبر کبیرہ. سارے لوکاں نے یک زبان ایک گل کی تھی. فرما دینے ما جربنا الا صدقا. سارے کہندے نے سونے ہو 40 سالہ دور دے اندر اسی تواڈے قول و کردار تواڈی صورت و سیرت دے وچوں سونے ہو اسا سوائے سچ تو کچھ دیکھیا ہی نہیں. اللہ سانوں بھی سچ بولن دی توفیق عطا کرے. ساڈا نبی ساری کائنات نالوں زیادہ سچا تے امتی جو سچ لبے ہی کوئی نہ ہو. امتی ہوئے جھوٹیاں دا آئی جی. ہاں جی دیکھا دا امتی ہے. سارے کہندے نے ما جربنا الا صدقا. سونے 40 سالہ دور دے اندر بلکہ 43 سالہ دور دے اندر کیونکہ 3 سال خفیہ دعوت حق دے گزرے نے 43 سالہ دے وچوں اللہ اکبر کبیرہ. او کیسی ہستی ہے کوئی ماں دلال 43 سکنٹ دی گئی کوئی خامی کڈ سکیا. کیوں پچھلے بڑے ٹھلے بولے دے اللہ ساڈیاں بھی خامیاں ختم کر دے. ہاں جی اللہ سانوں بھی خامیاں تو بچنے کی توفیق عطا فرمائے. اللہ اکبر. تے کہنے والے نے کیا لکھن دشمن بھی تعریفاں لیاقت ایک ہو جئیو وے. لکھن دشمن بھی تعریفاں لیاقت ایک ہو جئیو وے. ساڑھے نبی دا مقام ہے کہ دشمن بھی آج تک اونا دی شخصیت دا اعتراف کرتا رہا ہے، قیامت دی صبح تک کرتا رہے گا. اور ساڑھا اللہ معاف کرے کتی ایسا نہ ہوئے کردار انج دا ہوئے بیگانے تے بیگانے ساڑھے کلو اپنے ہی تنگ ہون. ہاں جی اپنے انو ایسا تون دیتا ہوئے ساڑھے کلو اپنے ہی تنگ ہون. لیکن دشمن بھی تعریفاں لیاقت ایک ہو جئی ہوئے. پیغمبر مقتدی ہون، پیغمبر مقتدی ہون، امامت ایک ہو جئی ہوئے. میں جملہ مسلمانوں بزرگوں نوجوان ساتھیوں اس جملے تے ذرا غور کر رہے ہو. اللہ دی قسمیں ساری کانفرنس دا مول اے جملہ ذرا یاد کر کے جاؤ. کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جامن. او امتیا غور کر آج تیری رات کتھے گزر رہی ہے. اللہ اکبر کبیرہ دن کتھے گزر رہا ہے. اور میں کہنا چاہنا دوستا جنہ دے سیمتیاں اللہ دی قسمیں انہاں تے نفلی عبادت اینی کیتی کہ کھڑیاں کھڑیاں پیراں تے سوچاں پہ. اللہ اکبر کبیرہ نفلی عبادت اینی کیتی تے میں دعا کرنا اللہ سن فرضی پڑھن دی توفیق عطا کرے.
اسی تے فرضاں تو بھی گئے اسا نفل کی پڑھنے نے اللہ اکبر اللہ دی قسم ذرا سوچ لو ہر بندہ سمجھدار ہے کہ اج اسی کیسے امتیاں کیسا امتی ہے جیڑا آندا ہے کہ نبی دی غلامی چ موت قبول ہے پر نماز قبول ہے نماز قبول ہے آندا موت قبول ہے نبی دی غلامی چ اور میں نا موت تے بڑا آخری مرحلہ ہے ذرا ربیع الاول ہے ربیع الاول دے اندر پیارے آقا دی آمد مبارک دی خوشی دے اندر اوے آؤ مسلمانوں نوجوانوں وعدہ کرو میں کہندا ہوں نا او مسلمان غور کر تیری زندگی چ کوئی ربیع الاول ایسا بھی آ جائے جیڑا تیری زندگی بدل دے ہاں جی آؤ ہاں موت تے جدوں آنی انشاءاللہ وعدہ کرو 5 ٹائم دی فرض نماز پڑھا کٹن راتا مسلے تے کلوتیا پیر سج جاون میں تذکرہ کردہ جاما صحابہ کرام فرمانے لگے سونیا تسی تے نبیاں دے امام ہو توڑا تے پروٹوکول ہی بڑا ہے توڑی تے شان ہی بڑی ہے جدو توڑا رتبہ اتنا زیادہ ہے پھر تسی اتنی عبادت کیوں کر دے ہو پہ اتنیاں نمازاں کیوں پڑھ دے ہو پہ اتنے نفل کیوں پڑھ دے ہو پہ اللہ اکبر کبیرہ پیارے آقا علیہ السلام نے فرمایا افلا اکون عبدا شکورا اللہ نے مینوں یتیم پیدا کر کے دونوں جہاناں دا سردار بنا دیتا ہے اور تسی کی سمجھدے ہو کیا میں اودا شکر گزار بندہ نہ بنا اج دا کیسا مسلمان شکر گزار ہے زبانی کلام میں کہتا ہے ماشاءاللہ الحمدللہ اللہ دا بڑا فضل پر بے نماز ہے اور افسوس دی بات ہے آج ساڈا اکثر طبقہ بے نماز ہونے تے باوجود اپنے آپ نوں نیک سمجھدا ہے بے نماز ہونے تے باوجود اپنے آپ نوں نیک سمجھ رہے مسلمان اللہ کے صحابہ فرماتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دور کے اندر جیڑا بندہ نماز نہیں پڑھدا سی اسی آندے سن اے جیڑا نا اسلام تو فارغ ہو گیا اے دا اسلام نال کوئی تعلق نہیں ہاں جی وارے مسلمان اور 50 سال عمر ہو گئی پکا بے نماز پورا خاندان بے نماز پھر بھی پکا عاشق رسول اللہ پاک پیغمبر دی محبت اندر آ کے سانو نماز پڑھن دی توفیق عطا کرے میں گزارش کرائے پیارے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی حیات مبارکہ دے آخری دن سن 14 دن پیارے آقا علیہ السلام نو بخار رہا ہے پیارے آقا علیہ السلام دے کولو چلیا نہیں جاندا اتنی کمزوری ہو گئی ہے چلیا نہیں جاندا تو صحابہ کرام نے پیارے آقا علیہ السلام نے کندیاں مبارک دے تلو ہاتھ جناب رکھ کے سہارا دیتا ہے پیارے آقا علیہ السلام نے پیر مبارک آپ دے قدم مبارک زمین تے گھسیٹ رہے نے تے آقا پھر بھی مسجد جا رہے نے کتے جا رہے ہیں مسجد جا رہے ہیں تے جاندے آپ نے فرمایا لوگو الصلاۃ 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 او میری امت دے لوگو نماز دا خیال کریو نماز دا خیال کریو نماز دا خیال کریو اور میں پوچھنا چاہنا دوستو آج وعدہ کرو توڑے آن دا مقصد پورا ہو جائے کوئی ہے ایسا خوش نصیب نوجوان کہ جڑا آج اعلان کرے کہ انشاءاللہ میں خود بھی تے اپنے گھر والیاں بھی آج تو بعد انشاءاللہ 5 ٹائم دی نماز پڑھا ہاتھ کھڑا کرو جی کیڑے خوش نصیب ہے جڑے 5 ٹائم دی نماز پڑھن دا وعدہ کرتے ہیں اللہ پاک نے سارے نو توفیق عطا فرمائے بھائیو کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون
قرآن بولیا رب کائنات نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ پیارے آقا علیہ السلام نے نفلی عبادت اتنی کی تھی او امتیوں سنو غور دے نال اللہ پاک نے اپنا کلام قرآن مجید نازل کر کے فرمایا سونیو تھوڑا قیام کریا کرو کچھ سو بھی جایا کرو۔ آج دی امتیوں نے میں کہنا چاہنا او امتیوں تھوڑا سویا کرو کچھ جاگ بھی جایا کرو۔ انشاءاللہ نماز واسطے جاگو گے نا اور لمبیاں راتاں آ گئی نے دوستا تے لمبیاں راتاں تے نیٹ پیکج نہیں لانے انشاءاللہ آؤ وعدہ کرو کہ لمبی رات دا فائدہ اٹھاندے ہویا جناب سونے تو پہلے عشاء دی نماز جڑی ہے با جماعت ادا کرن تو بعد انشاءاللہ لمبی رات دا فائدہ اٹھاواں گے تہجد دی نماز ادا کراں گے۔ اب کیا دے کوئی نہیں آکھا دے انشاءاللہ کہیں ڈر دے انشاءاللہ میں کہہ دے کہ پتہ قبول ہی ہو جائے انشاءاللہ لمبیاں راتاں نے بندہ سو کے تھک جاندا وعدہ کرو انشاءاللہ۔ میں کل امام صاحب دا قول پڑھ رہا سا انہاں بڑی پیاری بات کی تھی آندے نے راتاں لمبیاں آ گئیاں نے تہجد پڑھیا کرو دن چھوٹے آ گئے نفلی روزے رکھیا کرو۔ ہاں اللہ سنو توفیق عطا فرمائے۔ کٹن راتاں مسلے تے کلوتیاں پیر سج جاون خدایا کے مولایا کے نہ جا کتنا عبادت اللہ اکبر کبیرہ کیسا پیغمبر ہے جو آمنہ دلال نے مکہ مکرمہ دے اندر دعوت حق پیش کی تھی خوش نصیبہ نے دعوت قبول کر لئی جنتوں دے ٹکٹ دنیا دے لے لے بد نصیبہ نے اودوں بھی گلاں کیتیاں بد نصیبہ نے اودوں بھی جناب اعتراضات کیتے بد نصیب لوگاں نو اودوں بھی اشکالات پیدا انہاں دے دلاں وچ شیطان نے پیدا کر دیتے جدوں انہاں باتاں کیتیاں قرآن اللہ پاک نے اتاریا لو شاء اللہ ما تلوتہ علیکم ولا ادراکم بہ فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر انہاں لوگاں دے سامنے بات رکھو او لوگو میں اپنی زندگی دے 40 سال گزار دیتے جس طرح تسی باتاں کر رہے ہو کہ نعوذ باللہ میں نبی نہیں اگر میں کوئی ایسا کام کرنا ہوندا تے میں جناب بچپن دے اندر کام کردا لڑکپن دے اندر کردا جوانی دے اندر کردا میں ادیڑ پن عمر دے اندر بلا ہن میں ایسی حرکت کس طرح کر سکنا وا میرے اللہ نے مینوں واقعی نبی بنایا ہے فقط لبثت فیکم عمرا من قبلہ۔ اللہ پاک نے فرمایا سونیو اپنی ساری عمر دی سیرت انہاں دے سامنے رکھ دیو۔ اللہ دا قرآن بولیا لعمرکا انہم لفی سکرۃ یعمہون۔ سونیو اے لوگ تواڈے بارے غلط باتاں کر رہے نے میں اللہ تواڈی عمر دی قسم اٹھانا وا میرا پیرو پیر جیڑا آمنہ دلال میرا پیرو پیر جیڑا آمنہ دلال اور سجنا تیرا بھی کو ایسا ہے دے میں
خالے ہوئے میرا پیرو پیر جیڑا پتھرانو کلمہ پڑھا گیا رات رات سیر کر کے آسمان تو آ گیا اللہ اکبر کبیرہ دوستو آؤ انشاءاللہ اس پیر دے لڑ لگ جاؤ اللہ دی قسمیں کائنات دا رب توڑی دنیا بھی بنا دے گا آخرت بھی بنا دے گا اللہ دنیا بھی بنائے گا انشاءاللہ آخرت بھی بنائے گا میں کہنا چاہنا پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا سید ولد آدم یوم القیامہ آقا نے فرمایا لوگوں قیامت والے دن میں ساری انسانیت اکیلا سردار ہوگا آدم دی اولاد اکیلا سردار ہوگا وانا اول ينشق عن القبر وانا اول شافع واول مشفع وانا اول من يقرأ باب الجنہ آقا نے فرمایا لوگو قیامت والے دن میں سارے انساناں دا اکیلا سردار ہوں گا اللہ پاک قبر دے وچوں سب تو پہلے مینوں اٹھائے گا فرمایا جتھے ساری انسانیت پریشان ہے حتیٰ کہ نبی بھی پریشان ہے نبی بھی کہہ رہے ہیں رب نفسی رب نفسی رب نفسی لوگ پریشان ہیں انبیاء دے کول جاندے نے کدے کسے نبی کول جاندے نے کدے کسے نبی کول جاندے نے اللہ دے پیغمبر جی میدان محشر دا بڑا سخت معاملہ ہے اللہ دی حضور سفارش ساڈی کر دیو ساڈی سفارش کرو اللہ ساڈا حساب و کتاب لے لوے میدان محشر تو جان چھٹ جائے سارے نبی جواب دے دین گے لوگ انہاں دے کولوں پریشان ہو کے آمنہ دے لال بیکرے حسن و جمال تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن گے آقا نے فرمایا میرا اللہ مینوں سفارش دی اجازت دے دے گا میں سفارش کراں گا سارے نبی کہہ رہے ہیں رب نفسی ہاں اس ہستی مبارک دی آواز ہونی ہے رب امتی تھکڑا مینوں چاہیے تھک تسی گئے ہاں جی انہاں دی آواز ہونی ہے رب امتی یا اللہ میری امت کو بچا اللہ دی قسم سارے نبیوں تے پریشان ہیں اس عظیم ہستی نے تواڈے اوتھے بھی کم ہونا ہے اللہ سانو پیارے آقا دی سفارش دا حقدار بنا دے کدے بد نصیب بھی نہ مر جائیے کہ اس سفارش تو اسی جناب کوئی فائدہ نہ اٹھا سکے سانو سفارش نصیب ہی نہ ہوئے ہاں جی میرے پیارے نبی میرے سونے نبی تیرے پیار دیاں کے آباداں نے اچھی طرح کہو سبحان اللہ اجے تے جلسے دا پہلا خطیب ہے آفد عبدالروف صاحب تشریف لے آ چکے نے وہ تھوڑی دیر تک آنے والے جو ہی کو آئے تھے انشاءاللہ میرا بیان ختم ہو جانا میرے پیارے نبی میرے سونے نبی تیرے پیار دیاں کے آباداں نے رب امتی آکھیا ہر ویلے رب امتی آکھیا ہر ویلے غم خار دیاں کے آباداں نے میرے پیارے نبی میرے سونے نبی تیرے پیار دیاں کے آباداں نے تیرا سونا یار صدیق پیارا ہے جن تن من دین دوبارہ تیرا سونا یار صدیق پیارا ہے جن تن من دین دوبارہ سب وال
वल पैर नू डंग मारे, सब वल वल पैर नू डंग मारे, पहरेदार दियां के आबाद। मेरे प्यारे नबी, मेरे सोने नबी, तेरे प्यार दियां के आबादां ने रब्बे उम्मती आके आखर वेले गम खार दियां के आबादां ने। दोस्ता मैं कहना चाहना, अगर सिद्दीक़ अकबर दी बात चली है, थोड़ी जी सिद्दीक़ अकबर दी बात कर देवा, क्योंकि आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने सिद्दीक़ अकबर दे बारे ही फरमाया सी, लोगो जिन्हां लोकां ने मेरे नाल दुनिया ते नेकियां कीतियां, मैं सारियां दा दुनिया ते बदला चुका चुकिया वा। एक अबू बकर एदियां नेकियां दा बदला मैं नहीं चुका सकिया, क्योंकि बदकिस्मती दी वजह तो आज कुछ लोग ने अल्लाह अकबर कबीरा अबू बकर दे बारे बातें कर रहे ने। हालांकि अबू बकर होवे जिन्हें सब तो पहले दोस्तां दे विचों प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम नू सच्चा तस्लीम कीता, प्यारे आका दा साथी बनया। जदों आका मिराज करके आए ने, अल्लाह अकबर कबीरा आका मिराज करके आए, आके आपने मक्के वालियां नू सारी गलबात सुनाई। ओ जालिम कहने लगे, ओ अबू बकर जिदा तू उम्मती बनया फिरना है, कहंदे ने एक बंदा है ओ कहंदा मैं रातों रात जनाब मक्के तो बैतुल मुकद्दस चला गया वा, उस तो बाद 7 आसमानां तो उत्ते चला गया वा, जन्नत ते दोज़ख वेख के आ गया वा। भला दस ये मुमकिन हो सकता है कि नहीं हो सकता? अबू बकर फरमांदे ने, ओ लोगो ए आखिया किने में? कहंदे ने तुहाडे यार मोहम्मद ने आखिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। कुर्बान जाइए अबू बकर दी अल्लाह अकबर मोहब्बत तो उन्हां दी अकीदत तो अजे उन्हां ने प्यारे आका कोलों पुछया भी नहीं सी। मक्के वालियां ने अबू बकर नूं एक गल दसी कि अबू बकर प्यारे आका दी मोहब्बत तो जनाब दस्तबरदार हो जाएगा, उस मोहब्बत तो उखड़ जाएगा। अबू बकर फरमांदे ने अगर ये गल मेरे नबी ने कीती है ते गल सच्ची है। कुर्बान जावा कौन अबू बकर है? अल्लाह अकबर कबीरा जिन्हों सहाबी कुरान ने किया है, कुरान ने अबू बकर नु सहाबी किया है। कुरान बोलिया 10वां पारा सूरत तौबा, इद यकूल लिसाहिबिही गार दे अंदर हिजरत जदों कर रहे सन, गार दे अंदर अबू बकर बैठे ने, आमना दे लाल बैठे ने, मुशरिकीन मक्का लबदे लबदे गार दे दरवाजे ते आ गए। अबू बकर फरमांदे ने सोनियो ये ते दुश्मन दरवाजे ते आ गया, अगर इन्हां ने अपने पैरों वाल वेखिया ते साडा पता चल जाएगा। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, ओ मेरे दोस्ता ला फरमाया सोनिया परेशान ना हो, असी कल्ले नहीं, साडे नाल साडा रब भी है। इस यकूल साहिब ने जदों आप अपने साथी नूं कह रहे सन, साथी कौन है? कौन है साथी? अल्लाह दी कसम कुरान ने अबू बकर नूं सहाबी दा जनाब अल्लाह अकबर लक़ब। और आज लोग बेचारे अल्लाह ताला सानू सहाबा इकराम दे नाल मोहब्बत करने दी तौफीक अता फरमाए। अल्लाह अकबर। कर यार सिद्दीक़त यारी, और करना जरा अबू बकर दे बारे। कर यार सिद्दीक़त यारी, साडी अज़ला तो यारी। कहो सुभान अल्लाह। अबू बकर दी मोहब्बत बयान कर रहे हैं। कर यार सिद्दीक़त यारी, साडी अज़ला तो यारी। कर यार सिद्दीक़त यारी, साडी अज़ला तो यारी। हिजरत
ہجرت دی منزل بھاری ہجرت دی منزل بھاری ساڈی ازلا تو یاری تے ساڈے جے آندا تے پتہ نہیں کی کہندا اللہ دے پیغمبر جی مینوں کی پتہ تواڈے نال چلن دا مطلب ایڈے اوکھے پیندے نے ابو بکر کی فرماندے نے میری حاضر آقا جانے جند جان کرا قربان کہو ذرا محبت نال کتے حاضر آقا جانے جند جان کرا قربان میرے بس وچ نہیں انکاری میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلا تو یاری کیوں پھٹ گئے پیرن تیرے ان کانوں کندے میرے کیوں پھٹ گئے پیرن تیرے ان کانوں کندے میرے تیری بن جاواں اسواری امنا دلال پہاڑی چل رہے سن پیارے آقا دے پیراں تے سوجاں بہ گئیاں اج دامدی ہوندا تے کہندا میں تے سوکھا سوکھا اسلام سمجھیا سی او مینوں کی پتہ ایڈا اوکھا معاملہ وے اللہ اکبر کبیرہ کیوں سج گئے پیرن تیرے کیوں سج گئے پیرن تیرے ان کانوں کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلا تو یاری میری حاضر آقا جانے جند جان کرا قربان ذرا ٹھہر ونج سرکار پہلے صاف کرے سارے ذرا ٹھہر ونج سرکار پہلے صاف کرے سارے اے جان حضور دی پیاری ساڈی ازلا تو یاری کر یار صدیق دیاری کر یار صدیق دیاری ساڈی ازلا تو یاری شاعر آخری بات بڑی پیاری کر دے ڈنگ کھاوے زہر پچاوے نہ پیر سوراخ تو چاوے ڈنگ کھاوے زہر پچاوے نہ پیر سوراخ تو چاوے ہے نیند حضور دی پیاری ساڈی ازلا تو یاری اللہ سانو بھی اپنے نبی نال ایسی یاری عطا فرمائے اسی تو یاری لانے ہیں مٹھی مٹھی یاری اللہ پاک سانو اوکھے مرحلیاں تے بھی انشاءاللہ کھلونے دی توفیق عطا فرمائے اللہ دین حق تے سانو ساریاں نو استقامت عطا فرمائے میں پیارے